اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ میرے شیخ جیانا اور کوئی، میرے شیخ جیانا اور کوئی، مرشد دی اکھ نال اکھیاں لاتے تک لے محمد دا جلوہ، مرشد دی اکھ نال اکھیاں لاتے تک لے محمد دا جلوہ، مرشد دے دل نال دل نو ملاتے تک لے محمد دا جلوہ، مرشد دے دل نال دل نو ملاتے تک لے محمد دا جلوہ، میرے شیخ جیانا اور کوئی، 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 تو مرشد اندر تک بندیا تے کٹ لے دل دا شک بندیا، تو مرشد اندر تک بندیا تے کٹ لے دل دا شک بندیا، دل مرشد دی تصویر بناتے تک لے محمد دا جلوہ، دل مرشد دی تصویر بناتے تک لے محمد دا جلوہ، میرے شیخ جیانا اور کوئی، میرے شیخ جیانا اور کوئی، تو لاکھاں سال کرے سجدے حقدار کدے نہیں بن سکتا، تو لاکھاں سال کرے سجدے حقدار کدے نہیں بن سکتا، بس منگ تو کرم دا ایک ویلا تے تک لے محمد دا جلوہ، بس منگ تو کرم دا ایک ویلا تے تک لے محمد دا جلوہ، بس منگ تو کرم دا ایک ویلا تے تک لے محمد دا جلوہ، بس منگ کرم دا ایک ویلا تے تک لے محمد دا جلوہ، بس منگ کرم دا ایک ویلا تے تک لے محمد دا جلوہ، اکھیاں جے دل دیاں بند ہو تو تک او نظارہ نہیں سکتا، اکھیاں جے دل دیاں بند ہو تو تک او نظارہ نہیں سکتا، تو سچا ہو کے طلب وفا تے تک لے محمد دا جلوہ، تو سچا ہو کے طلب وفاتے تک لے محمد دا جلوہ، میرے شیخ جیا
جیانا اور کوئی تو لبدائے پاک محمد نو تشریعہ وچ تفسیراں وچ تو لبدائے پاک محمد نو تشریعہ وچ تفسیراں وچ سب چھڈ کے کتاباں ایتھے آتے تک لے محمد دا جلوہ سب چھڈ کے کتاباں ایتھے آتے تک لے محمد دا جلوہ میرے شیخ جیانا اور کوئی میرے شیخ جیانا اور کوئی تو لبدائے پاک محمد نو تشریعہ وچ تفسیراں وچ تو لبدائے پاک محمد نو تشریعہ وچ تفسیراں وچ سب چھڈ کے کتاباں ایتھے آتے تک لے محمد دا جلوہ سب چھڈ کے کتاباں ایتھے آتے تک لے محمد دا جلوہ شیخ کے گرد حالا ہے ایک نور کا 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 عکس اللہ کبھی عکس آقا کبھی عکس اللہ کبھی عکس آقا کبھی شیخ کا روپ سرے خدا و نبی شیخ کا روپ سرے خدا و نبی رنگے اللہ کبھی رنگے آقا کبھی رنگے اللہ کبھی رنگے آقا کبھی رنگے اللہ کبھی رنگے میرے شیخ جیانا اور کوئی میرے شیخ جیانا اور کوئی تو لبدائے پاک محمد نو تشریعہ وچ تفسیراں وچ تو لبدائے پاک محمد نو تشریعہ وچ تفسیراں وچ سب چھڈ کے کتاباں ایتھے آتے تک لے محمد دا جلوہ سب چھڈ کے کتاباں ایتھے آتے تک لے محمد دا جلوہ اے محفل پاک محمد دی بس کو تصور سجنا دا اے محفل پاک محمد دی بس کو تصور سجنا دا تو اے ہو تصور کر کے آتے تک لے محمد دا جلوہ تو اے ہو تصور کر کے آتے تک لے محمد دا جلوہ میرے شیخ جیانا اور کوئی میرے شیخ جیانا اور کوئی اے جلوہ پاک محمد دا تڑپا دائے اگلا دائے اے
نو دے تو صدا تے تکل محمد دا جلوہ آقا دے کرم نو دے تو صدا تے تکل محمد دا جلوہ میرے شیخ جیانا اور کوئی میرے شیخ جیانا اور کوئی ایک کم جونے دی دریسی کر تو پھڑ لے بس مرشد دا در ایک کم جونے دی دریسی کر تو پھڑ لے بس مرشد دا در تو مرشد والے نظر ٹکاتے تکل محمد دا جلوہ تو مرشد والے نظر ٹکاتے تکل محمد دا جلوہ میرے شیخ جیانا اور کوئی میرے شیخ جیانا